میرا عربی لجپال آمنا دلال غریب دا خمخار جرہی دنیا دے تے تشریف کہنا ایدی بادشاہی جرنا صرف مکے دے اندر کہنا ہو سے ایدی بادشاہی جرنا صرف مدینے دے اندر کہنا ہو سے ایدی بادشاہی مشرق دے اندر بھی ہو سے ایدی بادشاہی جرنا مغرب دے اندر بھی ہو سی اے میرا کریم یہ جھنڈا کعبے دے اوپر کیوں لگا ہوا ہے وجہ کیا ہے معلوم اے پیا دینا علماء فرمائیں اللہ پاک نے جھنڈا کعبے دے اوپر لگایا کائنات والے کو سبق فرمایا فرمائے کائنات والوں اپنے گھر دے اوپر جھنڈا لاؤ عربی لجپال دی آمد دے اوپر اپنے گھر دے اوپر جھنڈا لاؤ رب کعبہ دی سنت پاوے اما آمنہ پاک فرمے دیئے حضور پیدا تھن تے مکے دے اندر رواجات دائیاں دیان چاہویں دیان تے دائی ای اما حلیمہ پاک حضور کو چاہ گئی باقی بھی دائیاں آیا حضور کو نہیں چاہتا انہوں نے غریب معاذ اللہ سمجھتے نہیں چاہتا اما حلیمہ پاک نے چاہتے حضور دا دامن پکڑے اجلے کو بچہ بچہ دے حلیمہ متیرے مقدر تو صدقے اما پاک نے حضور کو چاہتا تے ایمیں روانہ تھی من پئیے تے کیا آدھی توجہ ہے سی تھوڑی حضور کو چاہتی ویندی ہے تے کیا آدھی ویندی ہے سونے نبی کو مچئی ویندیا سٹی قسمت نچ گئی ویندیا سونے نبی کو مچئی ویندیا سٹی قسمت نچ گئی ویندیا چس گنسار سیکو میں پالر دی چس گنسار سیکو میں پالر دی نالور پسے دیوے بالر دی بد نظر تو چندر لکئی ویدیا بد نظر تو چندر لکئی ویدیا سکو قسمت نچ گئی ویدیا سہارے نبی کو مچئی ویدیا سکو قسمت نچ گئی ویدیا سیمانت حسن عظیم دیا ماساون نیم کریم دیا چم چاہتے سینے لئی ویدیا چم چاہتے سینے لئی ویدیا سکو قسمت نچ گئی ویدیا ہاں ڈر پہ ہوتا تو بلند کرتا ہوئے سبحان اللہ قبلہ قاری صاحب نے بیان جو بچے دی دستار بھی ہے حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ آپ بازار دی سیر کریں دے وطن رات دا ٹائم ہے سیر کریں دے وطن تے ایک مدرسے دا طالب توجہ ہے جڑی مدرسے دا طالب علم جرنا ایک گھر دے وچوں آندی پئی روشنی چالے دے وچوں طالب علم ہوں روشنی دے اوتے بہ کے قرآن کھولتے قرآن دی توجہ ہے یار منزل پکیدا بیٹے حضرت محمود غزنوی دی جرے ویلے نظر پئیے آپ تینکر گھوڑا روکے نے بچے کو چاہتے نے اپنے محل دے اندر گھن گئن اتھا کے اچھے کمرے دے اندر بلھائے نے بہت اچھی روشنی دا سسٹم بنا کے لیتے نے جرے ویلے بچہ بیٹھے فرمائے میرا پوتر اتھا کے قرآن پڑھ بھی صحیح تے یاد نہیں کر رہا اتھائی کے جرے والے بچہ بیٹھے تے مٹھے قرآن دی تلاوت کی تھی تے ہوں رات محمود غزنوی ستا جو ہے نا خدا